قسمت رب نے بنائی رضا دے بابے دی، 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 اتھائی مرن دے بعد رہائی رضا دے بابے دی، قسمت رب نے بنائی رضا دے بابے دی، قسمت رب نے بنائی رضا دے بابے دی، انا حق تھی قیدی بسر گیا، حق تھی قیدی بسر گیا، والآ بغداد اسیر رہا، بغداد اسیر رہا، کتا کہنا خیال بی بی زہرا دلال ہتھ کریاں نال ریا 14 سال، کہنا خیال بی بی زہرا دلال ہتھ کریاں نال ریا 14 سال، نہ کہنے قید چھڑائی رضا دے بابے دی، قسمت رب نے بنائی رضا دے بابے دی، قسمت رب نے بنائی رضا دے بغداد والے ولدان کنو قسمت رب نے تے بنائی جداں گزر ایوب دا تھیا پہچان کے موسیٰ بنائی رضا کاظم کو حیران تھی رو کھڑ گیا، قسمت رب نے بنائی رضا دے بابے دی، جمع دیو سالی دا مہینے رضا دے بابے دی، قسمت دیگر دا ویلے او پنجداریے بغداد شہر سوداگر جدا نام ایوب، رب نے بنائی رضا دے بابے دی، وطن اصفہان رضا دے بابے دی، بغداد گلی چکیا گزر گئے آگئے میں قسمت رب نے بنائی رضا کوریا ویدہ یا میری کڑ پچھو آواز آئے ایوب کواری واللہ، قسمت رب نے بنائی رضا دے ایوب آدھے میں رکیا بنائی رضا دے بابے میں دل سوچی ہے جو کون اس شہر میرا واقف میں ٹرن لگا یا دوجی آواز آئی ہے ایوب غریب سنے نہیں واللہ، رب نے بنائی رضا دے ایوب آدھے میری زندگی مقونیا میں دی تریجی آواز نہ سنا، بنائی رضا دے تریجی وار حقل مار کیا دے ایوب مدینے دا غریب سڑے نہیں، بغداد دا قیدی سڑے نہیں واللہ، قسمت رب نے بنائی رضا ایوب آدھے میں ڈٹھائے رب نے بنائی رضا دے ایک کے دیئے جیندے پیرا تو دل کے سر تک لوہے دے زیورن، رب نے بنائی رضا میں سامنے آیا ہوں میں سلام کیتا ہے میں آکھیا قیدی میرا سلام، نے بنائی رضا دے بابے سیدہ دے لوگ میں کو قیدی آکھن اللہ دی مرضی تو قیدی ناک گنہگار پیا ہوں، رضا دے بابے دی، سیدہ دے پہلے میں کوئے دسا کڈا مدینے کی
یاد ہاتھ جڈا میرے آقا کاظم دے گھر رضا دی ولادت ہوئی آئی میں مبارک واسطے گیا سیدہ دے وہ مدینے والا کاظم تے کو مل ونجے سنیان دل سے ایوب دے اللہ ماناک میری آنکھاں کوئی امام زمانہ نو بھول سکدی ہے ہاتھ تا مصروفاً سر کو جھٹکا دیتس میرا آقا دے ایوب سنیان ایتاؤن سنیان میں تیرا ستواں امام موسیٰ کاظم پیران تے جھن پیا دے مولا کہڑا جرم کی تئی جو قید اتنی سنگی نہیں سیدہ دے بے گناہ ایوبہ دے مولا وط میں کوئے ڈس میں کڈا واپس آواں سیدہ دے تو والون میں امامہ بہتر جاننا تیری ہک بھی او تیرے واسطے بہت بڑی اداس ایوبہ دے مولا میری ہک بھی رومن دا احساس سہی تیریاں دھیاں نہ روندیاں حسن سیدہ دے ایوب ساریاں دھیاں دا رومن مقدر بن چکے ایوبہ دے مولا وط میں کوئے فرما میں کڈاوا سیدہ دے تو ہنوان چوی رجب کی قید خانے تے ناوے دریائے دجلہ دی پلتے آوے ایوبہ دے مولا اپنی پسندہ کوئی لباس دسے آؤ تیرے پتران دے کتنے امامے ہوئن تیریاں دھیاں دھیاں کتنیاں چادرہ ہوئن سیدہ دے زیادہ تکلیف دی ضرورت نہیں جے پر سگئی تا غریب واسطے کفن گناوے ایوب روندہ ہویا گھر واپس آئے اکھاں وسدیاں پیمس دھی سامنے آئی اس روٹی گن کے ایوب کہویلے دھی دو دے دے کہویلے روٹی دو دے دے دھی آدھی اس بابا جے تجارت چکائی کمی آگئی تا گھبرا نہیں اساں کوئی بے وارث تا نہیں آئے تو روٹی کھا پچھے جل دے ہیں مدینے ایوبہ دے مدینے کیا کرے سے آدھیے بابا مدینے جل سو رضا دے بابے کو مل سو دعا کرے سی اللہ برکت رے سی دھی کو ہانا اللہ کے عدیجے کو ملن واسطے تیارے او بغداد اچکے دی آئی دھی آدھیے بابا او قیدی آدھے ہاں دھی آدھیے بابا کہڑا جرم آدھے بے گناہ دھی آدھیے بابا وط کڈنا ویسے ایوبہ دے میں کو منجنے چوی رجب دے دھی آدھیے بابا اللہ دا نا ہی جڈا ونجے میں کو نال گدھی ونجے ایوبہ دے تو کیا کرے سے آدھیے بابا میں دیکھ سائیں بے غیرت معاشرے دے لوگ شرافت کو قید کریں دے کیویں پائے آگئے چوی رجب داڑی زندان دا دروغہ زندان دے دروازے تے آئے اندے ہتھ چک پلیٹ اندے اتے رومال امام دے سامنے آئے آدھے قیدی حاکم وقت نے ایک تقریب چنگور تقسیم کی تیر
میں تیرا حصہ گھنایا سید نے انگوراں دو ڈٹھے وطا آسمان دو ڈٹھے مدینے دو دیکھ کے آدھے رضا بھیری دی پارت ہو گئی سید نے ایک دانا چاہے سید آدھے دروغا انگور گھنون دروغا دے کے دی کھاندہ کیوں نہیں ہے سید آدھے اپنے زہر دی شدت دیکھ میں غریب دی قید دی مدت دیکھ سید آدھے تو والون دروغا دے میں واپس آیا شام تھئیے میں دلت سوچیے جو میں ونیا دیکھا کہ دیدی کیوے پئی نبھلیے دروغا دے میں زندان دے دروازے تے آیا میں ڈٹھائے جتھاں کھڑ نہیں سکدا کئی ویلے سجے لڑوے دے کئی ویلے کھبے لڑوے دے کئی ویلے پیران دے بٹن کھول کے آدھے تونے ہن تو کوئی آوا میرے جگر کو زہر کھا گئی ہے دروغا دے میں سامنے آیا میں کو آکی اس دروغا میرے قریب آ سیدہ دے ہر حکمران کے دیدہ آخری ویلے ایک حکم منے دے میں کٹا تو ساں کو آکھی ہے جو میں ایک قید جو تھک گیا دروغا دے نہیں سیدہ دے ایوے کر لہلے دا لہگا میرے زنجیر لہا یادے کے دی میں کو تیرے زنجیر لہاون دا حکم کوئی نہیں سید نے ایوے زنجیران دو ڈٹھے مدت دے ساتھی کے دی دے بدن تو ٹوٹ کے زمین تے آئین میرا امام اجازِ امامت نال مدینے آئے اپنی پاک حویلی دے درارے چاہے رضا دی ماں دی دید پئیے بی بی آدھیے راہ دویلے اندر آور والا تے کو پتہ نہیں ہے بغداد قیدی دا مکان ہے میرا امام نہیں رکی ہے میری سینہ دیے راہ نہیں میری دھیاں ستیاں ہوئیاں میرے آقا دیا پیا دیا رلا دی ماں اچھی نہ بول میں بغداد قیدی آیا کھڑا اچھی نہ بول میں رضا دا بابا آیا کھڑا میری سینہ دیے مولا مبارک ہوئی قید چھٹ گئی ہے سیدہ دے اج نہیں کل میری قید مقویسی سیدہ دے پہلے میں کوئے دسا میری دھیاں کتھن میری سینہ دیئے او مٹی تے ستیاں پہیاں میرے آقا دی آواز آئیے کینو نہیں جگہ سب تو پہلے میں کو میری فاطمہ بھی ملا میری سین گھن آئیے ای واسطے آدھا نا لے جا دے مامت دے او گھر موسیٰ کا ہائیو دھیاں دے سر چم کے سید جگایا چاڑنگا سالا دے قیدی نے اولاد کو حال سنایا جدہ درد سنیا ہے
हुक्म दी बीबी गल आखिरी पियो को लाया ए जदे उन वे पुत्र वतन ते हल को बेवारिस पे लोग सद कोई सर तन्हा वारिस ईंदा है दर्द वडा अल्लाह है गवाह मज़दूरा मैयत चाही रज़ा दे बाबे दी किस्मत रब ने बनाई रज़ा दे बाबे दी किस्मत रब ने बनाई रज़ा दे बाबे दी परदेसी कैदी मर पौंदन परदेसी कैदी मर पौंदन ओंदी लाश वतन भिज वेंदे लाश वतन भिज वेंदे ना कीता कुछ सैयद दा परदेसी हा बसडी सारा कीता कुछ सैयद दा परदेसी हा बसडी सारा गलियां विच लाश फिराई रज़ा दे बाबे दी किस्मत रब ने बनाई रज़ा दे बाबे दी किस्मत रब ने बनाई रज़ा दे बाबे दी जोहर ई गाल दर माने जोहर ई गाल दर माने डिठा बोना पियो दा धिया ने टमोना पियो दा धिया ने पया पियो को सदल कर वेण करन फरियाद करन झण झण पोवल पियो को सदन कर वेण रोवन फरियाद करन झण झण पोवल तकदीर जो खबर सुनाई रज़ा दे बाबे दी किस्मत रब ने बनाई रज़ा दे बाबे दी किस्मत रब ने बनाई रज़ा दे बाबे दी किस्मत रब ने बनाई रज़ा दे बाबे दी किस्मत रब